ول ہوں موسم مینہ برساون، ساون آ گئے۔ واہ واہ۔ ول ہوں موسم مینہ برساون، ساون۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہو گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ تو یہ کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں۔ جو جو بھی میرے چینل تے بہن بھائی نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ اور جی بچے بھی ماشاءاللہ اٹھ گئے نیں اور مدرسے پڑھ کے آ گئے نیں عربی دا۔ ہن کردے پئے سکول دی تیاری، ناشتہ وغیرہ کر لیا۔ بچیاں نوں بھیج دے سکول، کیونکہ اج بچیاں دا پہلا پیپر ہے۔ بہن بھائی دعا کریو، اللہ تعالیٰ پیپر صحیح ہو جاوے ایہناں دا، بچیاں دا، اور کامیاب ہو جان بچے۔ منیب ماشاءاللہ تیاری کرن لگا سکول دی، اور وردی میں رات نوں استری کر دتی سی، کیونکہ میں کہیا صبح فیر اینا ٹائم نہیں ہوندا، ناشتہ وغیرہ بنانا ہوندا ہے، فیر نماز سبق پڑھنا ہوندا ہے۔ چلو۔ انکل آنٹی، السلام علیکم۔ انکل آنٹی، السلام علیکم۔ چلو کرو تیاری، ٹھیک آ؟ ہاں جی۔ منیب ہو گیا تیار اور اقرا ماشاءاللہ ہو گئی، بس کنگھی کرنی ہے والاں چ، کنگھی کر کے فیر چھوڑنے سکول۔ کھانسی بھی آ گئی، کھانسی بھی لگی ہے جی۔ ماشاءاللہ منیب بھی ہو گیا جی تیار اور اقرا پہلے تیار ہو گئی سی کہ منیب ہویا سی، منیب ہو گیا سی، وردی پا لئی، صرف کنگھی رہ گئی سی کرن والی ایہدے والاں دی۔ ایدھر نوں آنا، ایدھر نوں آنا، ایدھر نوں آنا، بھل گئی میں۔ بچیاں نوں پتہ ہے کہ سر کدھر واہنا ہے۔ ایدھر واہ لیا، بس ٹھیک ہے۔ تے جی اج ماشاءاللہ پہلا پیپر ہے بچیاں دا، بھائی بھائی دعا کریو صحیح ہو جاوے پیپر ایہناں دے بچیاں دے، ماشاءاللہ پاس ہو جان، اللہ تعالیٰ کامیاب کرے، آمین۔ سال دی محنت ہوندی بچیاں دی۔ ماشاءاللہ بچے ہن جا رہے سکول۔ بیگ نہ کھڑنا اج؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے۔ اور پینسل، ربڑ، اور کیہڑی شے؟ پینسل، ربڑ، شارپ۔ شارپ نہیں آیا، تسی فیر راستے وچ تہانوں لے دینے آں۔ لے لیا، شارپ لے لیا؟ ہاں جی، بطخ والا۔ بطخ والا۔ چلو جی چلو، سامنے دکان ہے نا۔ چلو جی فائدہ، چلو فیر۔ ایہہ مینوں دے دیو نا صابن برتن دھون والا، ایہہ مینوں چاہیدا وا۔ چلو۔ تو یہ جی چائے اور روٹی اور بچے چلے گئے سکول اور میں کرن لگی جی ناشتہ۔ آ جائے پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ناشتہ ہمارے ساتھ آ کے صبح کا ناشتہ کرے اور اس کے بعد کردے ہاں جی گھر دا جیہڑا کم ہے شروع کردے ہاں۔ میں کہیا ہن کرنے آں صاف صفائی دا کم شروع اور لائٹ ہو گئی ہے جی بند۔ کیونکہ واہوا ہٹیاں سی لائٹاں بند ہونیاں، ہن فیر شروع ہو گئیاں نیں بند ہونیاں۔ چلو پانی دیکھدے آں، اگر ہے وا تے برتن وغیرہ دھو لاں گے، نہ ہوئے گا تے فیر جدوں لائٹ آئے گی فیر دھو لاں گے، ہور کی کر سکدا بندہ فیر۔ تو جی صاف صفائی میں کر لئی ہے صحن دی وی اور کمرے دی۔ اور میں کہیا ہن میں دھو لینی ہاں جی برتن، برتن دھو کے فیر میں جاواں گی جی کم کرن باجی ول۔ فیر جدوں بچے سکولوں آ جان گے، فیر دوپہر نوں کھان دا تیاری کراں گے۔ میں بھائی نوں آئی سی قسط دین واسطے موبائل دی، کیونکہ بھائی فون کردے پئے سی، یکم توں کہہ رہے 5 تاریخ ہو گئی آ تے قسط پہنچا دیو، تہاڈی مہربانی۔ اج فیر میں دین آئی سی، آہ لو بھائی اپنی قسط۔ بس تھوڑی جیہی لیٹ ہو گئی ہے۔ باجی، 400 روپیہ وی گھٹ دے رہے ہو تسی، لیٹ وی کر رہے ہو، اینے دن لیٹ کرتے ہو، اینا لیٹ تھوڑی ہوندا۔ بس بھائی۔ یکم the debt ہے تہاڈی، اینا لیٹ کری جا رہے ہو تسی۔ کاروبار وی ہے ویرے، کم ہی نہیں ملدا۔ کنے دن ہو گئے کم تے جاندا، پہلے فوتگی تے گئے سی، اوتھوں آئے، کم تے جا رہے، کم ہی نہیں ملدا۔ اور جیہڑے حالات خراب ہوئے تے وی میں اینی ساریاں دے نال ہی ہے نا فیر باجی، ایویں تھوڑی ہوندا۔ اینی مشکل نال میں قسط کروا رہی۔ چلو، تہانوں 400 روپیہ دے داں گی، بڑی مہربانی تہاڈی۔ اینا لیٹ نہ کریا کرو، چلو اک دو دن دا تے اگا پچھا ہو جاندا۔ جی، ایہناں بھائی کول ٹیبل پکھے، ٹیبل نہیں، دوسرے چھت والے پکھے وی پئے۔ ٹیبل وی ہے بھائی تہاڈے کول؟ اوہ وی ہیگے نیں۔ صحیح ہے۔ ختم ہو گیا، چکنا چکنا اپنا آ گیا۔ صحیح، کیونکہ ساڈا پکھا وی نہیں ہے۔ اللہ تعالیٰ کوئی وسیلہ بنا دے گا، پکھا لواں گے، تہاڈے کول لواں گے اسی نا۔ جی میں ہن گنھن لگی آٹا، اودھروں قسط دین گئے سی، قسط دے کے آ گئے فیر۔ اور بچے وی آ گئے سکولوں۔ پیپر ہوئے نہیں اج، کیوں نہیں ہوئے اقرا پیپر؟ پیپر اج بہت لیٹ آیا سی تے 50 دے ڈیری آ، فیر اج پیپر نہیں ہوئے، کل۔ اچھا، اج پیپر نہیں ہوئے، پیپر لیٹ آئے بچیاں دے، اوہ کہندے بئی کل توں شروع کراں گے۔ چلو ٹھیک اے، میں بناندی آں میں روٹی تے سالن کوئی منگا لیندے آں دور توں ای۔ 3-4 دن ہو گئے باہروں ای منگا رہے سالن، کوئی پکایا ای نہیں گھر، اوتھے ای منگا لیندے آں، اوہنے کھا لیندی اے۔ تے شام نوں کجھ پکا لاں گے گھر۔ جی کپڑے دھوتے سی کل دے، لاہ کے رکھے ہوئے سی، ٹائم ای نہیں ملیا۔ میں کہیا ہن ایہناں نوں تہہ لا کے سمیٹدے آں، اندر رکھدے ڈبے وچ۔ اور ادھر اقرا منیب لے آئے دہی، کہہ رہے سی دہی نال روٹی کھانی اے جی۔ ہاں جی۔ فیر میں دہی منگوا لیا، چلو میں کہیا تسی اج دہی نال ای کھا لو۔ فیر شام نوں دیکھدے کجھ بنا لاں گے سالن وغیرہ نا، شام نوں پکا لاں گے، کیونکہ ہن میں جانا دوسرے پاسے کپڑے دھون، دوسری باجی ول۔ تے شام نوں آواں گے، فیر کجھ وی بنا لواں گے۔ کیونکہ منیب نوں لگی اے جی بھکھ۔ منیب کہہ رہیا، مما فٹافٹ روٹی بنا کے نا مینوں دے دیو، کیونکہ لیٹ کافی ہو گئی۔ بس میں کہیا ہنے بس بن گئی۔ کیسا بنیا بئی سالن؟ کیہڑا؟ جیہڑا میں کھا رہی۔ آہ سالن کیسا بنیا؟ ہاں جی۔ تے میں کی چیک کراں؟ ایویں پیا کھائی جا۔ چلو، ایہہ وی کھا لو۔ ایہہ وی کھا لیندے۔ آ لو جی۔ ہن توں دس، کیسا بنیا سالن؟ ویسے مزیدار سی، میں تے بھائی کھا گئی، ہن بیٹھے آں، تسی ویکھو۔ کیا بات اے، شاباش جی، شاباش۔ کھائی توں جا رہی ایں، سواد توں لے رہی، پچھدی مینوں پئی ایں، کیسا بنیا سالن؟ واہ، بڑا زبردست۔ میں کھا لیا، سواد تہانوں آیا نا۔ ایہہ دیکھ لو، صحیح نہیں؟ چلو میں دہی نال کھا لینا۔ کھا لو۔ تو جی ماشاءاللہ جی شام دا منظر، اج فیر بدل ہوئے نیں، موسم خراب ای اے۔ سی چاہ ادھی کچی پکی رہ گئی تے گیس ہو گیا جی بند، بالکل ختم ہو گیا۔ بس مینوں یاد نہیں بئی گیس بند ہون والا تے میں چاہ رکھ لواں۔ بس ہن ہو گیا جی بند، ہن کی کرنا، ہن گتے گتے بالدے نیں، اوتھے بنانی اے چاہ۔ اور کھانا شانا کھا لیا، بچے وی سو گئے نیں۔ تے جی اسی کردے اپنی ویڈیو دا اینڈ، فیر بھین بھائی ملاں گے تہانوں اچھا جیہا ولاگ لے کے، اپنے بھین بھائیاں دی خدمت چ حاضر ہوواں گے۔ تو جی اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔